سہی۔ آؤ، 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 چلیے۔ جی۔ کیہڑیاں بلائیں او؟ بلا توں ای اساں۔ چھوہر اغوا کیتی ویندی نیں۔ او بھائی۔ لعنت اے تیری سوچ تے۔ دماغ صحیح اے، پہلے بندہ پچھ لیندا اے، تمیز نال گل کردا اے۔ کون او؟ بڑے پچھ لیندا، مینوں اک دس۔ او میرا پیو اے۔ اچھا۔ میں ایندی گھر والا تے اے نونہہ اے اوندی۔ بڑے چھوہر تہاڈے نال رلدی ملدی اے۔ یار، نہ رلے، جدوں رشتے داری ہوندی اے نا۔ تیری ساڈی کیا رشتے داری؟ چھوہر دا تہاڈے نال جوڑ اے؟ یار، کیوں جوڑ نہیں؟ اے ویکھ۔ نہیں بڑیا، او چھوہر کدائیں حور دے نال لنگور۔ تے بھائی، چھوہر۔ رشتہ ہویا نا۔ ایتھے آ۔ کدھر؟ اک واری میری انہاں نال گل مکن دے، ایتھے کھلو، ایتھے آ۔ تے اُدے کیوں کھلو؟ میں کھلو نا، میں۔ ادھر آ، چھڈ، چھڈ۔ تیرے نال میں کھلو، ایتھے گل کر۔ او کی مسئلہ کی اے تینوں؟ ہن دس۔ تیرے تے انہاں کوئی پریشر پایا؟ نہیں تو۔ تے تینوں کوئی دھمکی دھمکی؟ نہیں۔ کجھ نہیں کیتا؟ نہیں۔ تے مڑ توں انہاں ویجواں نال کدے ویندی پئی؟ اوئے، اوئے، ویجو ہووے تاں توں۔ بڑیا چھوہر، ایڈی سوہنی چھوہر میرے نال تاں ودی ہووے، چلو جوڑ۔ تے سوہنی تیری بھین لگدی اے۔ نہیں۔ میرے نال ودی ہووے نا۔ نہیں۔ اچھا، توں میں گھنڈ سم نہ لگوں تاں مڑ گل کر۔ گھنڈ، اوئے، لفظ تے سدھا کر لے، الفاظ تے سدھے ہوندے، گھنڈ سم، ہینڈسم ہوندا اے۔ توں میری گل سن۔ ویکھو، اے میری فیملی اے، تے تینوں ایندے وچ کی مسئلہ اے؟ اے فیملی اے؟ ہاں۔ پہلے گل سن میری۔ او تیری کیا اے سننی اے؟ اوئے چپ تے ہتھ نہ مار میرے جسم۔ جسم بلا دھک دے سن۔ میری گل سن۔ انہاں نوں دفع کر۔ تینوں اک تاں گھٹ موبائل لے دیساں۔ اچھا اوئے۔ گھٹ موبائل نہیں جیہڑا انج انج کر تے۔ پہلے بول تے لا سدھے طریقے نال۔ او تے لے دیساں کم سے کم 17، 1800 والا ستھرا ڈبہ پیا۔ لو جی، 17، 1800 والا کیہڑا ٹچ موبائل آندا اے؟ ہیلو بھائی، کے مسئلہ؟ روڈ تے کھڑے وے مرو۔ باؤ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کے مسئلہ؟ میرا ناں اے غفورا۔ تیرا ناں اے غفورا۔ اراں تے پراں۔ اراں تے پراں، اے تیرا سوہرا اے؟ دور، دور، دور۔ انجے لال، انجے لال۔ ہک بے وقوف توں دوا آیا کر۔ انجے لال، انجے لال۔ گل کی؟ تیری مان لینا۔ اچھا، اے سالا تیرا؟ ہو گیا۔ اے سالا۔ اچھا۔ نہیں، نہیں۔ اک مثال، اک مثال۔ او کاہدی مثال اے؟ اے کیہڑی مثال اے بھائی؟ بابا، میں اک گل تو کنجر اک وڈا وچ آیا، اس دی سن۔ لگا رہن دے سالے بھنوئیے نوں۔ چپ کر۔ اوئے فیصلہ ہوسی، چمکیلا آیا کھڑا، فیصلہ ہوسی، گل کی اے؟ او تسی آپس تے گلاں کر لو۔ اوئے چپ کر۔ گل سنو۔ ہاں، مینوں دس، مینوں دس، مسئلہ کی؟ اے ہو گیا سوہرا، اے ہو گیا سالا، اے ہو گئی میری بیگم۔ او کیہڑی وجہ توں؟ 10 منٹاں واسطے۔ یعنی، کیوں 10 منٹاں واسطے؟ یعنی مینوں تیری ساری سمجھ آ گئی اے بھائی۔ اچھا۔ یعنی کہ اے تیرا سوہرا، اے تیرا سالا، اے تیری رن ویندن رسائی۔ ہاں، بالکل، سوہنی کیتی اے۔ تے لیکن بندہ چنگا او بزرگا دھیاں تیرے دھیاں وساوے۔ وساوے۔ میرا پتر، تیری بھین اے۔ ایویں بدنامی نہ چل، میری بیگم اے، بھین۔ او لکھ دیاں لعنتاں نیں اوئے۔ تیری۔ میری تاں چلو اوویں لے ونج بھائی، لے ونج۔ انہاں نوں میں کیوں لے جا؟ او پرا۔ اوئے مرو۔ ٹر چھورے۔ وڈیرا میں کدھر؟ وڈیرے۔ اوئے میاں۔ لگے، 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 لگے۔ اوئے۔ اوئے رکو۔ یہ لے میاں بیوی گھر وسنا چاہندے نیں، تساں وسن کیوں نہیں دیندے؟ او نہیں او میاں، او۔